لے آنا ہے۔ مراد کی ہے او دے آن تو بعد تسا اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے، کتاباں دیاں مہراں نہیں چلانیاں، صحیفے نہیں چلانے، اپنیاں شریعتاں نہیں چلانیاں، اپنیاں امامتاں دے مسلیاں نو لپیٹ دینا ہے، سارا کچھ چھڈ کے آمینہ دے لال محمد دا تابعہ دار بن جانا ہے۔ اور میرے پیغمبر دے آن تو بعد قیامت تک کسے نبی دی نبوت چل سکتی؟ بولیے، شریعت، دین، امامت چل سکتی؟ کیوں نہیں چل سکتی؟ حضرت آدم دنیا تو چلے گئے، اپنی نبوت 10 صحیفے نال لے گئے، نبی شیش دنیا تو چلے گئے، 50 صحیفے نبوت نال لے گئے، نبی ادریس دنیا تو چلے گئے، 30 صحیفے نبوت نال لے گئے، حضرت ابراہیم دنیا تو گئے، 10 صحیفے نبوت نال لے گئے، نبی موسیٰ دنیا تو گئے، تورات نبوت نال لے گئے، آئیے حضرت عیسیٰ آسمان تے اٹھائے گئے، اپنی انجیل اور نبوت نال لے گئے، نبی داود دنیا تو چلے گئے، اپنی نبوت اور زبور نال لے گئے، آمینہ دا لال دنیا تو چلا گیا ہے، لیکن آپ دی نبوت بھی قیامت تک ہے، آپ دی شریعت بھی قیامت تک ہے۔ کوئی نواں نبی کائنات دے اندر آنا بول دے نہیں تسی ٹھلے ہو، کوئی نبی قیامت تک آ سکدا نہیں۔ دوسرا ترجمہ لا تؤمنن بہ، اے میرے نبیو کائنات تھوڑا کلمہ پڑھے، تساں سارے نے مل کے میرے محبوب دا کلمہ پڑھنا ہے۔ تیسرا ترجمہ لا تؤمنن بہ، تسی دنیا دے امام بن کے جا رہے ہو، جیڑا آ رہا ہے وہ تھوڑے سارے دا امام بن کے آ رہا ہے۔ ہن قیامت آ سکتی ہے، نواں نبی نہیں آئے گا، ہاں قرب قیامت ایک نبی نے آنا ہے، حضرت عیسیٰ علیہ السلام نے آنا ہے۔ دمشق دے اندر سفید رنگ دا مینار ہے، وہ مینارہ بن چکی ہے، اس مینارے دے اتے حضرت عیسیٰ دا نزول ہوئے گا، فرشتیاں دے پران دے اتے ہاتھ رکھے ہون گے، اس مینارے تے فجر دی اذان تو بعد لوگوں نماز دے فجر تے نماز دے درمیانے وقت دے اندر حضرت عیسیٰ دا نزول ہوئے گا، مومنینوں نو پوڑی لان گے، مینارے نو حضرت عیسیٰ نو اتارن گے، آپ دے والا جو پانی نو چر رہا ہوئے گا، زرد رنگ دا لباس پہنیا ہوئے گا، امام مہدی جنہ دا اصلنا محمد بن عبداللہ مصلی امامت تے کھڑے ہون گے، حضرت عیسیٰ نو اوندیاں ویکھن گے، اپنا مصلی چھڑ کے پرا ہو جان گے، آکھن دے آجو تسی نبی ہو، تسی نماز پڑھاؤ۔ حضرت عیسیٰ علیہ السلام کی کہن گے تسی نماز پڑھانی ہے، میں نماز پڑھان نہیں آیا، میں نماز تھوڑے مگر پڑھنا آیا۔ کیوں؟ آج میں نبی بن کے نہیں آیا، محمد دا امتی بن کے آیا وا۔ آؤ یہ ذرا غور کیجیے، حضرت عیسیٰ کی آندے نے میں کی بن کے آیا؟ 1891 دے اندر ایک امتی لانتی کہندہ ہے میں عیسیٰ بن کے آیا۔ اور مرزا غلام احمد قادیانی کانا بولو ہن کسیٹی دا پتر نبی تے نہیں بن سکتا۔ 1891 چنے پہلیاں 2 کتاباں لکھیاں، ایک ازالہ اوہام، دوجی فتح اسلام۔ انہیں او دے اندر دعویٰ کیتا میں عیسیٰ بن کے آیا۔ او دا جواب کنے لکھیا ہے؟ مولانا قاضی سلمان منصور پوری رحمت اللہ علیہ او دا جواب لکھیا تائید اسلام دے نام نا، او دے اندر بات لکھی تو کیا میں عیسیٰ بن کے آیا؟ عیسیٰ نے ہونا ہے عرب دے اندر موت آئے گی، 40 سال زندہ رہیں گے، شادی بھی کریں گے، اولاد بھی ہوئے گی، انہوں نے فوت عرب دے اندر ہونا ہے، جنازہ مسجد نبوی چ ہونا ہے، دفن آمینہ دلال دے قدمہ چ روضہ رسول چ ہون گے۔ تو کہنا میں عیسیٰ بن کے آیا، تیرا مرنا تے اتھے دور دی گل ہے، دفن ہونا تے دور دی گل ہے۔ میں قاضی سلیمان کہنا تو مکہ بھی نہیں ویکھ سکے گا، مدینہ بھی نہیں ویکھ سکے گا۔ اور اس پشین گوئی تو بعد مرزا 10 سال زندہ رہا، نہ مکہ ویکھ سکیا نہ مدینہ ویکھ سکیا، بول دے نہیں۔ اور سب تو پہلے تحریک ختم نبوت دا آغاز شیخ الاسلام مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے کیتا۔
اتوں ہی شروع ہو گئی. مولانا محمد حسین بٹالوی آئے پریس کے اندر, انہوں دا رسالہ چھپدا سی. پریس والے کیا جی مرزے نے دعویٰ کر دیتا ہے میں عیسیٰ بن کے آیا. آئیے ذرا غور کیجئے, مولانا شورش آغا شورش کاشمیری نے کتاب لکھی ہے تحریک ختم نبوت. وہ دے اندر انہوں نے اس بات نو درج کیتا ہے. آندھے نے میں ساریاں کتاباں نو کھنگا لیا, میں پتا کرا تحریک ختم نبوت دا پہلا بانی کون ہے. آندھے نے کتاباں دے کھنگالن تو بعد میں نو پتا لگا تحریک ختم نبوت دا پہلا بانی مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے. آئیے اس مرزے تے کفر دا فتوہ تحریرن سب تو پہلے جنہیں دیتا ہے وہ سید نذیر حسین دہلوی رحمت اللہ علیہ نے. اور اس بات دا تذکرہ مرزے نے اپنی روحانی خزائن دی جلد نمبر 11 کیتا ہے. میرے تے سب تو پہلے کفر دا فتوہ لان والے 2 وہابی مولوی سن. ایک دا نام مولانا محمد حسین بٹالوی سی تے دوجے دا نام سید نذیر حسین دہلوی سی. اور سب تو پہلے ڈسکے والیو جن نے مرزے نہ مبالغہ کیتا ہے امرسر دی عیدگاہ دے اندر, او دا نام کی ہے صوفی عبدالحق غزنوی رحمت اللہ علیہ, جنہ سب تو پہلے مرزے نہ مبالغہ کیتا ہے. اور مولانا صوفی عبدالحق غزنوی 1917 چ فوت ہوئے نے, مرزا 1908 چ جہنم رسید ہویا. مرزے نے اشتہار چھپائے کہ میرے نہ چیلنج ہے پورے ہندوستان دے اندر کوئی مولوی میرے نہ مناظرہ کرے. وہ دے چیلنج نو بھی مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے قبول کیتا. 11 دن تک مناظرہ ہویا ہے. 12ویں دن مرزا اگے چڑھ کے نسیا. مولانا فرمان لگے میں تیرا چیلنج قبول کیتا ہے نا تے تو ہن میرا چیلنج قبول کر. میرا چیلنج کی ہے کہ ساڈے ایک عالم دین نے انہاں نہ مبالغہ کر, مبالغہ کرن تو بعد تو 10 دن زندہ رہ جائے, محمد حسین بٹالوی مسلک اہل حدیث چھڑ دے گا. وہ کیڑے عالم دین سن پتہ جی؟ حضرت مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ, مولانا معین الدین لکھوی رحمت اللہ علیہ دے دادا. لوگاں نے بھی ختم نبوت دے کام کیتا ہے, اسی نہیں انکار کر دے, سارے کیتا ہے, لیکن ختم نبوت دے فرنٹ دے مورچے میرے اکابر لڑے نے اور کوئی نہیں. سب تو پہلے مبالغہ بھی میرے عالم دین نے کیتا ہے, وہ دیاں کتاباں دا جواب بھی میرے عالم دین نے لکھیا ہے, وہ دے چیلنج نو بھی مناظرے دی شکل چ میرے عالم دین نے قبول کیتا ہے. ہن کیا بھئی تو مبالغہ کر. مولانا محی الدین عبد الرحمن لکھوی نو موت سجدے دی حالت مسجد نبوی چاہیے, انہاں دی قبر جنت البقیع بنی. اگلی گل بڑی مزیدار ہے. مولانا محی الدین عبد الرحمن لکھوی نو پتہ لگا بھی 10 دن دا مرزے نو ٹائم دیتا ہے. مولانا فرمان لگے محمد حسین اینو 3 دنوں دا ٹائم دینا سی, اس کنجر نے دوجے دن ہی مر جانا سی. تو 10 دنوں دا ٹائم دے چھڑیا. یعنی اپنے زہد تے, اپنے تقوی تے, اپنی نیکی تے, اپنی للہیت تے کی نہ مانے. جدو مولانا نے الفاظ کہے مرزے نو پتہ لگا, مرزا بے ایمان کہنے لگا انہیں میری توہین کیتی ہے, ساری زندگی یہ کر اولاد نہیں ہوئے گی. مولانا محی الدین صاحب نو فرما کہنے لگا کہ یہ کر ساری زندگی اولاد نہیں ہوئے گی. انہوں کہ سوال کیتا بھی تینوں کی میں پتہ نہیں ہونی. انہیں کہا منو الہام ہویا ہے, میرے تے فرشتہ وہی لے کے آئے. انہیں کہا فرشتہ کیڑا ہے؟ انہیں کہا ٹیچی ٹیچی. وہ سمجھ آ رہی ہے کوئی نہ؟ میرے فرشتے دا نام دے ٹیچی ٹیچی ہو وہی لے کے آیا. اس واسطے یہ کر اولاد نہیں ہو سکتی. اللہ نے 10ویں مہینے بیٹا دیتا جدا نام سی مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ, جڑے مولانا معین الدین لکھوی رحمت اللہ علیہ دے باپ سن. یہ اپنی تقریراں چے بعد بہت زیادہ کردے سن, مرزیو مرزے نو جھوٹا کرنے واسطے اللہ نے مینوں بھیجیا ہے. وہ گل نہیں سمجھ آؤں ڈئی جی. فرنٹ دے اور سب تو پہلے قادیانیاں کتاب لکھی مرزائیت دے اتے, وہ بھی میرا شیر, میرا قائد
حضرت علامہ شہید رحمت اللہ علیہ جدو طالب علم مدینہ یونیورسٹی دے اندر سن ادو کتاب عربی چ لکھی اپنے استاد شیخ عبداللہ بن باز رحمت اللہ علیہ نو دیتی انہوں نے پڑھی اتنے لکھا سی متلم مدینہ یونیورسٹی شیخ صاحب نے کہا متلم کیوں لکھی آئی لکھ اتنے فاضل مدینہ یونیورسٹی انہوں نے کہا احسان لئی ظہیر فیل ہو گیا فرمایا احسان لئی جدن تو فیل ہو جائے گا مدینہ یونیورسٹی بند کر دیا گے آدھے میں کتاب لکھ کے اپنے سرانے رکھی تے مسجد نبوی دے قریب میری رہائش سی رمضان دا مہینہ سی رات نو میں خواب چ علامہ صاحب آدھے کی وینا آمینہ دے لال اگے کھڑے نے روضۃ من ریاض الجنہ چ پیچھے ابو بکر و عمر کھڑے نے میں پوچھنا وے ہستیاں کیویں قبر چوں باہر آئیاں نے کیوں آئیاں فرمایا احسان لئیے تیرے واسطے آئے نے علامہ صاحب کہیں نے جدوں ایک گل کہی میری آنکھ کھلی تے مسجد نبوی دے میناریاں چوں آواز آ رہی ہے اشہد ان محمد رسول اللہ آندے نے میں اپنی خواب اپنے استاداں نو جا کے سنائی شیخ عبداللہ بن باز نو فرمان لگے احسان لئی تینوں مبارک ہوئے جڑا تو نبوت تے ختم نبوت تے کم کیتا اللہ نے قبول کر لیا آئیے ذرا غور کیجئے کوئی پشین گوئی اس لانتی دی سچی ہوئی بولے آجے منو ایک مناظرہ یاد آیا شیخ حافظ عبد القادر روپڑی سب کہہ دو رحمت اللہ انہوں نے ایک مربی نہ مناظرہ ہویا بڑی گل پیاری جے سننا لیجئے مزیدار بھی بڑی ہے شیخ مزیدار بھی بڑی مولانا فرمان لگے مربی نو تیرا تعارف کی ہے وہاں میں مرزیوں کا مربی ہوں حافظ عبد القادر روپڑی صاحب نے کہنے لگا تھوڑا تعارف کی آندا میں بھابیاں دا مربع ہاں تو مؤنث ہے میں مذکر ہاں تیرا میرا مناظرہ بنتا ہی نہیں حافظ صاحب نے انہوں زچ کر چھڑیا نا شروع یہی مناظرہ حافظ صاحب کہنے لگے 10 کیڑے ٹاپک تے تو گل کرنی ہے وہ چپ ہو گیا حافظ صاحب کہنے چل 1 منٹ تو ایک میرا سوال ہے دا جواب دے اپنے مرزے دی کوئی ایسی پشین کوئی دس دے جڑی انہیں زندگی کیتی ہوئے تو سچی ہوئے بس ایک پشین کوئی دس دے تے میرے نبی دی کوئی ایسی پشین کوئی پیش کر میرے پیغمبر نے زبان نبوت چوں پشین کوئی کیتی ہوئے تے میرے نبی دی جھوٹی ہوئے جاؤ مولانا نے پھر دسیاں بھی بھی جھوٹی بھی تیرے نبی دی جھوٹی ایک انہاں جڑی وڈی گل کی تھی انہاں کہا محمدی بیگم نہ دا عشق چلدا سی دیکھو نا نالے نبی تے نالے عاشق وہ بول دے نہیں ایک گل میں اگے بھی کہی سی کراچی بھی کہی سی میں کیا جاؤ مرزیو میرا اعلان عام ہے اور چیلنج ہے مرزے دی کوئی بدکاری کوئی عیاری کوئی گناہ ایک پیج تے لکھ کے سانو دیو اگر وہ دیاں کتاباں جو ثابت نہ کریے مسئلہ کہلے ادھین چڑھ دیا جاؤ دنیا دا کوئی گناہ ایسا نہیں جنا مرزے چ موجود نہ ہوئے دنیا دی کوئی خوبی ایسی نہیں جنی آمینہ دے لال چ موجود نہ ہوئے جاؤ کوئی ایسی خوبی لے آؤ جڑی خوبی ہوئے تو ساڑھے محبوب چ موجود نہ ہوئے اس واسطے سید الفت صاحب فرماندے ہوندے سن نا منی قربانی گئی حضرت خلیل دی فرما برداری تے اطاعت حضرت اسماعیل دی حسن حضرت یوسف دا غم نبی یعقوب دا چپ نبی زکریا دی صبر نبی ایوب دا عیسیٰ نبی نبیاں چو نرم تباحال دا تذکرہ میرے موسیٰ پیغمبر دے جلال دا آواز سی داود دی تے شاہی سلیمان دی قبضے چ مخلوقات ساری جہان دی رب دے پیارے محبوب دے رفیق دا صدق مشہور لوگو ابو بکر صدیق دا عدل فاروق نو بھی دنیا ہے جان دی شرم و حیا مشہور پیارے عثمان دی اسی طرح روشن اس اللہ دے ولی دی بہادری جہان یوتے حضرت علی دی نمایاں کوئی نہ کوئی خوبی ہر با کمال دی میں صفت کیڑی عرض کراں آمینہ دلال دی
مثال جدی ملتی نہیں. زمین آسمان وچ اے ساریاں ہی خوبیاں نے. نبی تو جہان وچ اپنے تے اپنے رہے, غیراں نو احساس سی, دشمن نو بھی آپ دی خوبیاں دا پاس سی. مجسمہ اوصافاں دا جوہراں دی کاننی, آپ ساری دنیا دی خوبیاں دی جاننی. لمحہ چوڑا قصہ تھے, مینوں مقصود نہیں او خوبی نہیں جیڑی سونے نبی چ موجود نہیں. وکھاؤ تے صحیح. حافظ صاحب کہنے لگے 10 بھائی انہیں کیا سی میرا نکاح محمدی بیگم نہ ہونا ہے, تے نکاح تے دا ہویا کوئی نہیں, جھوٹا ہو گیا. وہ مربی اگوں آندا جی چلو ایتھے نہیں ہویا اگے ہو جائے گا, اگلے جہان ہو جائے گا. حافظ صاحب کہنے لگے وہ محمدی بیگم تے تھوڑے نبی نو نبی نہیں مانتی, تے تھوڑیاں کتاباں ہی لکھیا جڑا مرزے نو نبی نہیں مانتا وہ کافر ہے. تھوڑے عقیدے دے مطابق محمدی بیگم کافرہ ہوئی تے کافرہ نے جہنم چ جانا ہے, وہ قیامت نو جہنم چ جائے گی تے اے برات لے کے جہنم چ جائے گا. تے جے سائیاں نے اتھے گھر جوائی رکھ لیا, پھر جے جہنم چ گھر جوائی رکھ لیا پھر تو ہاں نبی لبدا پھرنا ہے. وہ بول دے نہیں, کو سمجھ بھی آئی جے کہ نہیں. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے سلاسون کذابون دجالون کلہم یزعم انہ نبی انا خاتم النبیین لا نبی آبادی. اور دنیا دے لوگوں قیامت اس وقت تک قائم نہیں ہوئے گی جب تک 30 جھوٹے دجال کذاب نبی دعویٰ نہیں کرن دے. قیامت تک 30 دجال کذاب نبی ہون گے جڑے کہیں گے اسی نبی ہیں, لیکن لوگوں سن لو میں خاتم النبیین, میرے تو بعد لا نبی آباد, کوئی نبی نہیں. آگے دوسری حدیث سنیے, آقا فرماندے نے ان لی اسماء انا محمد و انا احمد وَأَنَا الْحَاشِرُ الَّذِي يُحْشَرُ النَّاسُ عَلَىٰ قَدَمِيَّ يَوْمَ الْقِيَامَةِ وَأَنَا الْمَاحِي يَمْحُو اللَّهُ بِهِ الْكُفْرَ وَأَنَا الْعَاقِبُ لَيْسَ بَعْدَهُ نَبِيٌّ. لوگوں میرے نام نے میں محمد بھی ہاں میں احمد بھی ہاں. محمد انہوں کہندے نے جدی سارا جگ تعریف کرے, احمد انہوں کہندے نے جڑا سارے جگ نالوں ود کے عرش دے رب دی تعریف کرے. اللہ اللہ اللہ. آئیے میں حاشر بھی ہاں, پوری کائنات نو میرے قدماں دے کٹھا کیتا جائے گا. میں ماہی بھی ہاں جدے ذریعے اللہ نے کفر نو مٹانا ہے. اللہ اللہ. تے میں عاقب بھی ہاں, عاقب انہوں آندے نے جدے تو بعد قیامت آ سکتی ہے, نبی نہیں آ سکتا. نبی بولیے. یہ تھے آقا علیہ السلام فرماندے نے اوتی تو جوامی الکلم, جامع کلمے بھی اللہ نے مینوں دتے نے. وَنُصِرْتُ بِالرُّعْبِ, 1 مہینے دی مسافت تے اللہ نے میرے دشمن تے رعب طاری کر دیتا ہے. وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمِ, اللہ نے مال غنیمت میرے واسطے حلال کیتا ہے. وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَہُورًا, اللہ نے پوری زمین نو میرے واسطے مسجد بنا دیتا ہے. آقا فرماتے ہیں وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً, میں پوری کائنات واسطے رسول بن کے آیا. وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ, پہلے نبی آئے انا ارسلنا نوحا الی قومہ, پہلے نبی آئے کوئی ایک بستی دا نبی, کوئی ایک قبیلے دا نبی, کوئی 10 دا نبی, کوئی 20 دا نبی, کوئی 30 دا نبی, کوئی ضلع ڈویژن دا نبی. دس کے والیو تھوڑے میرے پیر دی واری آئی. اللہ نے کہا تسی ضلع دے نبی نہیں, ڈویژن دے نبی نہیں, تحصیل دے نبی نہیں, شرق دے نہیں, غرب دے نہیں, شمال دے نہیں, جنوب دے نہیں, ایک قوم دے نہیں, 20 سالاں واسطے نہیں, 950 سال واسطے نہیں. جتوں تک میں عرشاں دے رب دی خدائی ہوئے گی اتوں تک محبوبہ تیری مصطفائی ہوئے گی. ہن آپ دے ہوندیا کوئی نبی نہیں آ سکتا تے کسے امام دا قول چھڑ سکتا, چل سکتا ہے؟ بولو بولے آجے چل سکتا ہے. پیغمبر دی ختم نبوت مسلم ہے. ختم نبوت دا کی مطلب ہے؟ آقا ذات دے لحاظ نہ بھی لا شریک نے, میرا محبوب بات دے لحاظ نہ بھی لا شریک ہے. آپ دی ذات جیسی کائنات کسی دی ذات نہیں,
پیغمبر دی بات جیسی کائنات کسی دی بات نہیں. جڑا نبی دی ذات دے سامنے کسی امتی نو پیش کردا ہے وہ ختم نبوت دا منکر ہے. جڑا نبی دی حدیث دے سامنے اماماں دے قول قیاس رائے عقل پیش کردا ہے وہ بھی ختم نبوت دا منکر ہے. اور مینوں ایک واقعہ یاد آیا ختم نبوت دے یقین دے حوالے نال. شیخ الاسلام مناظر اسلام حضرت مولانا ثناء اللہ امر سری صاحب قائد رحمت اللہ قادیان دے مرزیاں نے کہا کہ مولانا ثناء اللہ امر سری ساڈے کو قادیان چ آ کے نا قرآن سر تے رکھ کے حلف دے کہ مرزا مرنا مبالے دی شکل چ مریا ہے تے حلف دین تو بعد 1 سال زندہ رہ جائے تو ہی سارے مرزائی مرزائی تو توبہ کر لیں گے. اللہ جتھے مرد مجاہد لیٹے اللہ دی قبر نو جنت دی کیاری بنا. ماما روز مولانا ثناء اللہ امر سری نہیں جم دی. تحریر تقریر مناظرہ تینہ میدانہ چی مرزے دا پیچھا کیتا ہے. اگے اگے مرزا پیچھے پیچھے مولانا ثناء اللہ. انہیں تنگ آ کے لیٹر لکھیا سی نا مرزا غلام احمد قادیانی نے مولانا ثناء اللہ امر سری دیاں تقریراں تحریراں دے کولو تنگ آ کے لیٹر لکھیا کہ میں لیٹر لکھنا اگر میں جھوٹا تو میں مولوی ثناء اللہ دی زندگی مر جا, اگر میں سچا تو میری زندگی دے اندر مولوی ثناء اللہ مر جا. اس لیٹر دے لکھن تو 1 سال 1 مہینہ 11 دن مرزا زندہ رہا تے کتھے مریا. واہ بڑی چنگی جگہ لبی ہوں مرن واسطے. کتھے مریا لاہور لیٹرین چ. اور میں کیا تھوڑا نبی ایڈے ہی سچا ہی نبی جتھے فوت ہوئے اتھے ہی دفن ہوں ہے. یہ مریا لٹرین چ اینو دفن اتھے قادیاں چ کیتا جے. اینو اتھے ہی نپنا ہی جتھے مریا سی پے دے منہ چ فٹ کرنا سی تاکہ اینو روز تازہ خوراک ملتی. بول دے نہیں اینو اتھے گئے تو کھڑے آجے قادیاں چ کیوں کھڑے. میں کیا میرے محبوب جدو دنیا تو گئے اللہ نے کس جگہ دا انتخاب کیتا ہے. ما بین بیتی و منبری روضۃ من ریاض الجنہ. میرے آقا جنت دے اندر دنیا تو گئے نے. آج بھی آپ دی قبر پاک آپ دی چارپائی دے تھلے بنی آج بھی جنت چ ستے نے. اور او روضہ رسول جدے تے 70,000 فرشتہ بلا ناگا اللہ دیاں رحمتاں لے کے نازل ہوندا ہے اور جا رہی ہے میرے پیغمبر دی امت درود و سلام پڑھ دے جا رہے نے پیغمبر دی عظمت تے تذکرے کر دے جا رہے نے. اونچی کہو سبحان اس لانتی دی قبر دے اندر اگاں بلدیاں نے پئیاں اگاں. مولانا یوسف گکھڑوی رحمت اللہ علیہ دا مناظرہ ایک مرزئی دے نال ہویا. فیصلہ ایتھے آ گیا پئی تیرے مرزے دی قبر دے اندر اج بھی اگ بلدی ہے پئی. مولانا یوسف گکھڑوی رحمت اللہ علیہ فرمان لگے تیرے مرزے دی قبر چ اج بھی. انہیں کہا جاؤ آؤ میرے نال وکھاؤ. مولانا انہوں انڈیا لے گئے قادیاں مرزے دی قبر تے. مولانا نے ویکھیا قبر چو اگ دے شولے نکل رہے نے. انہیں کہا جی مینوں نظر نہیں آوندے. مولانا نے دعا کی تھی اللہ تیرے نبی دی ختم نبوت دا مسئلہ ہی تیریاں اکھاں کو بھی پردہ لا دے. جدو پردہ لتا دو وہ قبر تو پیشان دوڑیا. مولانا فرمان لگا پیشان کیوں نسیا ہے. انہیں کہا نہیں تھی مولوی صاحب صحیح کہہ رہے ہو اگ واقعی بلن رہی ہے. انہیں مرزائیت تو توبہ کی تھی. مولانا ثناء اللہ امر سری رحمت اللہ علیہ فرمان لگے قادیان دے مرزیو میں حلف دینا مرزا مرنا مبالے دی شکل چ مریا ہے تو تھی آندے 1 سال زندہ رہ جائے میں 5 سال زندہ رہاں گا. بندے اپنے کہن لگے مولانا انہاں سال کیا ہی تھی 5 سال کیا ہی چھڑے. مولانا فرمان لگے نبی دی ختم نبوت تے یقین ہی ہے اج میں 50 سال دا بھی اعلان کردا مینوں 50 سال بھی کچھ نہیں سی ہو. گل دی سمجھ آن ڈئی جے. اور سب تو زیادہ شیخ ابو زرارہ صاحب بیٹھے نے انہیں صحابہ کسے جنگ چ شہید نہیں ہوئے جن نے ختم نبوت دی وجہ تو 1200 صحابہ شہید ہوئے. اور حضرت ابو بکر صدیق دی خلافت دا دور ہے جدو مسیلمہ کذاب نے نبوت دا دعویٰ کیتا
صحابہ نے چڑھائی کی تھی اور 1200 صحابہ نبی دی ختم نبوت دی وجہ تو شہید ہوئے. یہ ٹوٹل جنگاں دے بھی سارے صحابہ اگر ملاؤ نا جڑے شہید ہوئے نے 1200 پھر بھی نہیں بنتے. لیکن میں حیران ہاں اج کئی لوگ انہاں نا کاروبار کرتے ہیں, کئی لوگ انہاں دے جنازے جاندے نے. ہاں میرے کو مثالاں موجود نے. کس طرح دل کرتا ہے کہ ایک نبی دا گستاخ ہوئے. تو مرزے دیاں کتاباں پڑھ لے نا تو خدا دی قسم کھا کے کہنا تو انہاں ول ویکھے بھی نہ. جنہ گندا عقیدہ روئے زمین تے انہاں مرزیاں دا نا, انہاں گندا عقیدہ کسے دا نہیں. قرآن کہہ رہے ہیں ثم جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. آئیے میرے پیغمبر دے اندر جڑیاں خوبیاں اللہ پاک نے کائنات دے اندر کسے نو نہیں دیتیاں. آقا جے آئے نہیں تذکرے پہلے ہو رہے نے. آقا جے آئے نہیں حضرت ابراہیم علیہ السلام نے 4000 سال پہلے دعا کی تھی ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم انک انت العزیز الحکیم. اللہ رسول بھیج دے پر بھیجی انہاں دے وچ ہوئی. تو غالب حکمت والے اللہ نے دعا قبول کی تھی هو الذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین. آئیے ذرا غور کیجئے میرے آقا امیہ جو آئے ایتھے بھی ختم نبوت نو ٹچ کرنا چاہنا. میرے آقا امیہ جو آئے نبی دی صفت بھی امی ہے. الذین یتبعون الرسول النبی الامی الذی حدیث صحیح البخاری دی ہے ان عبداللہ ابن عمرو بن العاص رضی اللہ تعالیٰ عنہما قال انہو رأى النبی صلی اللہ علیہ وسلم الموصوف فی التوراة ببعض صفاته فی القرآن انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا حرزا للأمیین انت عبدی ورسولی سمیتک المتوکل لیس بفظ ولا غلیظ ولا سخاب فی الاسواق ولا یجزی بالسیئۃ السیئۃ ولکن یعفو ویصفح. آقا علیہ السلام دی صفت آئی ہے بخاری دے اندر حرزا للأمیین, آپ امیاں دے نگہبان بن کے آئے. جدو امی دی نسبت ساڈے وال ہوئے گی یہ معنی ان پڑھ ہوئے گا. جدو امی دی نسبت نبی وال ہوئے گی نا تو پھر یہ معنی ان پڑھ نہیں. امی انہوں آندے نے جڑا کسے انسان کولو نہ پڑھیا ہوئے ڈائریکٹ رب رحمان کولو پڑھیا. جڑا نبی ہوندا ہے نا او دا اللہ زمین تے کسے انسان نو او دا استاد نہیں بناتے. تا مرزے نو تے ماسٹر کان پھڑا کے چھتر مار دے رہے نے, روز چھتر کھاندا ہی بلا نال. اور ترقی کیسی ہوئی ہے ایتھے ساڈے سیالکوٹ دیاں کچہریاں 1500 روپیہ 15 روپیے ماہانہ تنخواہ تے منشی سی, منشی تو ڈائریکٹ ہی نبی بن گیا. بولو. آمینہ دلال علیہ السلام امی. ایک نا مائیکل ہارٹ گزریا ہے, انہیں کتاب لکھی ہے دنیا کے 100 عظیم انسان. مائیکل ہارٹ انہیں اتنے کی لکھیا ہے سب تو فرنٹ پیج تے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. انہوں کسی نے کہا بھی تو مسلمانہ دے نبی دا نالے ہے تو عیسائی ہے تو حضرت عیسیٰ دا لکھنا ہے. کہنے لگا میں 99 بندیاں دی سیرت دا مطالعہ کیتا ہے, کسی دے 5 کسی دے 10 کسی دے 12 استاد. دنیا چ کوئی شخصیت محمد دی ذات ہے جدا زمین دی دھرتی تے رب نے استاد بنایا ہی کوئی نہیں. انما انا بعثت معلما, آقا فرماتے ہیں پوری کائنات واسطے استاد بنا کے بھیجا گیا ہے. هو الذی بعث فی الامیین, مکے چن چڑھے آ جد لو ہوئی. ترجمہ ہو جائے ترجمہ ٹھیک ہو. مکے چن چڑھے آ جد لو
ہوئی سونا کالی کفر دی رات مکانے آیا راؤ پھلیاں جاندیاں رائیاں نو گلی باغ بہشت وکھانے آیا پھسے ہوئے سل جڑے وچ گناواں دی دل دل مشفق باؤں پھڑ بنے لا نے آیا آؤ دیو مبارکاں سانو لوگو ساڈے سترے نصیب جگہ نے آیا لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ فرمایا مومنین تھوڑے تے میں احسان کیتا ہے اللہ اکھاں دیتیاں نہیں کان ہاتھ پیر دیتے تھوڑے احسان تھوڑیاں نعمت فرمایا ساریاں نعمتاں اپنی باڈی دیاں بھی ایک پڑلے چ رکھو تے پوری دنیا دیاں بھی رکھو تے ایک نعمت ہو رہے وَذْكُرُوا نعمت اللہ علیکم اذ کنتم آداءً فألف بین قلوبکم فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا آمینہ دے لال دی نعمت ایک پڑھ لے نعمت مصطفیٰ تے پوری دنیا دیا نعمتاں مل کے نعمت مصطفیٰ دا مقابلہ نہیں کر سکتا تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے ترجمہ ہو جائے بولو تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کہ لاہری چھال دا تیار تیرے واسطے رات دیاں رانیاں رویل تیرے واسطے کا اتے پیندیاں تریل تیرے واسطے مجھی دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناؤں دیاں نی شہد تیرے واسطے پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے صدا رہن والی یہ جوانی تیرے واسطے کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دا لال جیا رسول تیرے واسطے شیخ القرآن ترجمہ کر دے ہوں دے سن آیا مزمل آیا مدثر توہا آیا یاسین آیا دردی پکھے آندہ ساکیتی سے آندہ بن کے رحمت للعالمین آیا سراج آیا منیر آیا بشیر آیا نذیر آیا رب کلیا نور مبین آیا وہ قسم رب دی پوچھ حسین کو لو کائنات تو ود حسین آیا اچھی شان والا اچھی آن والا سانو خبر اے ملی ہے پیغمبران تو زمین والے آن دی کی گل کرنی شان ننگ گئی ہے اگے امبران تو جدی ملے نہ مثال جگ اندر کوئی نکل ویکھے بار اندران تو حسین حب رسول دی ملے جسنو ویکھا ودے کون او دے نمبران تو اللہ تعالیٰ عمل دی توفیق دے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام على عباد المرسلین اللہم صلی علی محمد وعلى آل محمد کما صلیت علی ابراہیم وعلى آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر السقما اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبراں جنت دیاں کیاریاں بنا میرے انتہائی محترم بھائی مولانا عبدالغفور طاہر صاحب حافظہ اللہ اللہ انہاں دی جوانی صحت دے اندر اللہ برکت عطا فرمائے اور انہاں دے والدین دیاں قبراں نو اللہ جنت دیاں کیاریاں بنائے
جتنے بھی ساڈے دوست احباب عزیز و اقارب بیمار نے اللہ انہوں نے شفاواں عطا فرما. جنہیں میرے بزرگ دوست احباب اور میریاں ماواں بہناں بیٹیاں آئیاں اللہ انہاں ساریاں نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما. میرے اللہ سانو ساریاں نو ختم نبوت دے دروازے دا چوکیدار بنا دے. اللہ نبی دی ختم نبوت دی حفاظت کرن والا بنا دے. اللہ اس ملک دے وچوں مرزائیت دا خاتمہ کر دے. اللہ جڑے تیرے نبی دے دشمن نے نست و نابود کر دے. میرے اللہ جتنے اس مجمع بے اولاد نے نیک اولاد نصیب فرما. جنہیں بے نماز نے اللہ نمازی بنا. اللہ جتنے ساڈے عزیز و اقارب دنیا تو چلے گئے اللہ اونا دیاں قبران جنت دیاں کیاریاں بنا. اللہ میرے امی ابو دی قبر نو بھی جنت دی کیاری بنا. میری اہلیہ دی قبر تے بھی اللہ کروڑا رحمتہ نازل فرما. ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین. ایک ضروری بات کہ